السلام علیکم۔ اپنی آ گئی دوستو پانی دی واری تے نالے آہ کھاد وغیرہ پا رہے سی۔ منڈا ایدھر پاؤن ڈیا کھاد کپاہ نوں تے آہ بارش وی پین لگ پئی آ۔ ایہہ تہانوں نظر آ رہیا ہونا، پانی دے وچ کنیاں ڈگدیاں نظر آ رہیاں ہونیاں۔ تے بارشاں بہت زیادہ ہو رہیاں وا۔ اللہ پاک رحم ہی کرے جی، اپنی رحمت دی پاوے بارش، کیونکہ بارش جتھے وی ہو رہی آ تے ہو وی بہت زیادہ رہی آ۔ تے باقی آہ نرمے the condition دیکھ لو جی، ماشاءاللہ۔ نرمے ماشاءاللہ حال دی گھڑی تے سوہنے آ۔ ایہہ دیکھ لو، ایہہ پانی وچ تہانوں نظر آ رہیا ہونیاں چھٹاں ڈگدیاں کھل دے وچ۔ تے آہ دیکھ لو جی، اپر بدل وی آ گھلے ملے پئے آ ہر سائیڈ تے۔ تے اللہ تعالیٰ اپنی رحمت دی بارش پاوے جی۔ تے زمیندار بھرا اپنیاں فصلاں نوں پانی تھوڑا لاؤن جے لا رہے آ تاں، تے جے نہیں ضرورت ہیگی اینی زیادہ تے فصل نوں محسوس ہو رہی تاں پانی توں گریز ہی کرن۔ تے ایہدے نال ہی دیو جی سانوں اجازت، دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔